اچھا جی، اچھا جی، اٹھ گئے آں جی۔ السلام علیکم جی، کی حال چال؟ میں تہاڈا اپنا سمی جٹ تے گڈ مارننگ، welcome اج دے ولاگ چ۔ ساریاں نوں بہت سارا پیار محبت۔ اٹھ گئے سی آپاں تڑکے، ماشاءاللہ نماز پڑھی اے، بڑا سواد آیا، بڑا سکون آیا۔ تے اٹھ گئے آں سویر سویر دا، تہانوں پنڈ دا ماحول دکھانے آں، ڈیرے دا ماحول دکھانے آں۔ ویکھو بگتاں سویرے سویرے اپنا ٹبیاں لاؤن ڈئیاں نیں، نہاؤن ڈئیاں نیں۔ تے ایدھر مجھ میرے توں ڈردی آ، اودھر نوں میں جانا نئیں آ۔ تے ایتھے خرگوش کدھر گئے؟ خرگوش کدھر گئے؟ کدھر گئے؟ خرگوش ایدھر کھیڈدے پھردے آ۔ آہ ویکھو، خرگوش کھیڈدے پھردے آ۔ تے ڈیرے والا ہالے ستا پیا وا جی۔ ڈیرے والیا، اوئے اٹھ جا۔ پروہنے آ کے اٹھے پھردے آ تے توں ہالے ستا پیا واں۔ کیہڑی گل آ؟ پروہنیاں دی کیہڑی گل آ؟ لے، اٹھ کے پروہنے دی سیوا سووا کر۔ پروہنا کون آ؟ آہ لاگے پیا تیرے، جیہڑا ستا ہویا وا۔ چل اٹھ جا۔ اٹھ، اٹھ شردائی تگڑیے۔ اٹھ میرا ویر، تینوں ٹھنڈا کراں سویرے سویرے بدام پیا کے۔ اکھیس لیا ویکھدا نئیں تینوں؟ ہیں؟ اکھیس لیا نئیں ویکھدا؟ کھیس لیا؟ ٹھنڈا ہی آ۔ اچھا، گرم کراں۔ چل اٹھ۔ کی دیواں؟ چاہ دا گھٹ دے، اکھ کھلے۔ چاہ دا گھٹ؟ چاہ چو نئیں چلنی جنا چر میں ایتھے تینوں بدام پیاؤنے آ، اٹھ۔ آہ، میں بدام پیوں گا تے میں برف چ لگا رہوں گا، ہیں؟ اوہ ساری دیہاڑی تے گرمی رہنی آ۔ آہو، تاں فیر چلو اٹھ گیا۔ ایدھر بھرا ساڈے وسیم نیں۔ اوئے، اٹھ پئے اسیں، ہن نہ بولیں، چپ کر۔ ککڑ سویرے سویرے بول رہے آ تے وسیم بھرا نے چوائی شروع کرتی آ، ماشاءاللہ۔ السلام علیکم بھائی جان، گروپ والیو، کی حال چال؟ گروپ والے سارے ٹھیک نیں۔ او بلاک والیو۔ ہاں، بلاک والے سارے ٹھیک نیں تے اٹھیا نا، یادداشت تھوڑی کمزور ہوندی بندے دی۔ اچھا، اچھا، تے اوہ مشین جیہی ہوندی سی ایتھے چون والی۔ مشین ہیگی آ بھائی جان۔ ہاں۔ مشین رکھی آ، مشین جیہڑا نا گاواں جیہڑیاں نا تنگ زیادہ ہون نا تے اوہدے نال چوئی دیاں۔ Okay, okay, okay. کنیاں کو نیں ہن؟ دو چونیاں ہوندیاں نیں۔ دو چونیاں، اوکے، اوکے۔ اک مجھ چونے آں تے دو گاواں۔ اوکے، اوکے، تے فیر ایہہ تاں فیر تیرے نال ہی سر جاندا اے۔ ایہہ آپاں تردے پھردے دھاراں کڈھ لئی دیاں۔ ہاں، دو گاواں دی فیر چل کیہڑی گل اے، جوان جہان بندہ توں۔ ہور۔ چل چو چو فیر ذرا۔ تے ککڑ سویرے سویرے دیندے بانگاں۔ ایدھر ایمبر وی گیڑے کڈھدی آ اپنے واڑے وچ۔ ایمبر، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ کی حال اے تیرا؟ ٹھیک اے؟ ٹھیک اے؟ اوہ مالک تیرا ستا نئیں اٹھن ڈیا، اوہنوں مار آواز، اوہنوں کہہ اٹھ۔ اٹھ گیا؟ Good morning. Good morning. چل فیر۔ میں آیا۔ آیا نئیں، چلیے دوری ڈنڈا لیائیے تے جیہڑا نا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، پڑھیا، پڑھیا، پڑھیا نماز۔ 13 وجے اٹھ گیا ای مالک۔ چل، چل، جا، جا۔ سویرے سویرے کچن دا ماحول آ۔ بےبے وی ساڈی نماز نموز پڑھدی پئی آ ماشاءاللہ اٹھ کے۔ تے ایتھے بناؤنے آں آپاں شردائی دوری، دیکھدے آں کتھے اے ایہدا دوری ڈنڈا۔ شردائی رگڑن لگے سی تے بےبے نے فیر چاہ وی بنا کے رکھی سی۔ تے سب توں پہلے تے چاہ پی لئیے۔ ڈیرے والا کہندا شردائی، کہندا یار دوپہرے پیائیں مینوں۔ تے چاہ پین لگے آں ہن سویرے سویرے، ڈیرے والے دی اج گل من لینے آں۔ دوپہر نوں فیر رگڑاں گے شردائی۔ لے وی ڈیرے والیا۔ ہاں جی۔ امی نا چاہ رکھ کے گئی تے نال مٹھیائی۔ تے میں اک ای گل اودوں دا بہہ کے سوچی جانا۔ میں کہیا لاہور والے نا 3 وجے اٹھ کے نا دوپہر دے، تے تاں وی آپس چ لڑدے آ، توں ناشتہ لے کے آ، توں چاہ بنا، اک دوجے نال۔ میں کہیا اپنیاں ماواں نوں رب سلامت رکھے۔ ہلے سویر دے ویلا 5، 5:30 وجے۔ 5 وجے، 5 وجے وی 3:45 ہلی سی سویرے۔ تے چاہ ویلا پہنچ گئی آ، نال مٹھیائی پہنچ گئی۔ مڑ کے بھاویں 9 وجے تے تن واری پی لا، ایہہ وی نال آ۔ ہاں۔ ایداں ہونا۔ ٹھیک اے، روٹی پکی چاہ نال آ گئی، کوئی چیز پکی تے چاہ نال آ گئی، کچھ نہ کچھ نا چلدا ای رہنا۔ رب ساڈیاں ماواں نوں لمی زندگی کرے، سلامت رکھے۔ چکو فیر سویرے سویرے مٹھیائی تے چاہ۔ اوہ میں تیری من لئی آ سویرے سویرے نا۔ اچھا، میں کہیا دوپہرے بناواں گے سردائی۔ ہاں، دوپہرے سردائی پی لاں۔ مطلب اودھروں ٹیوب ویل چلدا ہووے تے گھوٹا رگڑدے دے مار 6:30۔ واہ۔ اوہ لیول آ۔ ٹھیک ہے جی۔ ایداں ای ہووے جی۔ ٹھیک ہے جی۔ چکو فیر۔ چاہ چو آپاں پی لئی آ تے ڈیرے والا وی ہو گیا ایکٹیو۔ ہاں جی۔ Active directive. ہن کتھے چلے آ بھاؤ؟ پٹھے لین چلے آ وی۔ کتھوں؟ پٹھے کتھوں لین چلے بھائی جان؟ وانڈھیوں لین چلے آں بھائی۔ وانڈھیوں؟ وانڈھیوں۔ دوروں چلاں نا۔ اچھا۔ آپ وی پیو، آپدے بچیاں نوں وی پلاؤ بھائی جان۔ بھائی جان۔ او یار آ جا، اپنے جی آ، جنت دکھا دے مینوں۔ ایدھر جی آ، جنت دکھا دے مینوں، کتھے نیں جی آ جنت؟ اوہ ساڈا چاچا پھرن ڈیا سویرے سویرے کہی موڈھے تے رکھ کے۔ ہو رکھ موڈھے اتے کھیسی، یار ہوئے پردیسی۔ ہو موڈھا کہی دا سی اج جو بدوکھ ہو گیا۔ تیرا رانجھا تاں ہیرے، تیرا رانجھا تاں ہیرے رنگ روٹ ہو گیا۔ آ چلیے، توں گھاہ چگیے۔ گھاہ چگن؟ ہاں، آ چلیے۔ ایہہ تاں انجوائے کرن آئے نیں۔ انجوائے، ایہہ توں وڈی انجوائے کیہڑی؟ صحت، صبح صبح ورزش۔ ہاں، ورزش اسیں ایتھے رل کے کردے آں دوویں جنے۔ نالے تسیں ہو کے آؤ، تہاڈی تندرستی چاہیدی آ، کیونکہ ایہدے ویکھو عمر دے حساب نال نا ہن اسیں تے ینگ منڈے، ساڈے نال کی ہونا۔ ینگ نہیں، ینگ کول تسیں بڈھے بندے ہو، تسیں تریا پھریا کرو، تہاڈی تندرستی چاہیدی اے۔ ینگ زیادہ لمے پئے ہوئے آ ایہہ۔ پر پرانے بابے ٹھیک آ جی۔ ہاں، پرانے بابے جاندے شوکدے کہیاں لے کے۔ راتیں باہر ستے آں تے بڑا سواد آیا، یقین کرو، سون دا۔ آئے ہائے ہائے، کیا سکون دی نیند آئی تے سویرے اکھ وی ایں کھل گئی پورے 5 وجے۔ ککڑ نے پہلی کیتی ہونی نا بانگاں جتھیاں، ککڑو کڑو، تے اکھ کھل گئی تے پورا انجوائے کیتا سویرے اٹھ کے، ماشاءاللہ سواد آیا زندگی دا۔ ہاں چاچا جی۔ ہو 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 ہو، واہ۔ آپدے خوراک نوں کماں کاراں تے جا رہے آ۔ آپدے پیٹ نوں لگ پئے آ۔ ہاں۔ جیہڑے ستے پئے آ، جیہڑے شہراں والی عوام آ، ہاں ہاں، اوہ ستی پئی جاندا اپنا اوتھے۔ آہ ویکھو کڈی لمی لائن آ کیڑیاں دی۔ ایہہ اوہ ستے پئے آ۔ کماں کاراں تے جا رہے نیں سویرے سویرے۔ ستے پئے آ۔ اوہ بڑی لمی لائن آ یار چاچا۔ ایہہ اوتھے تڑا جاندے آ۔ چاچا، ایہہ کی پل بناؤن لگے ایتھے؟ نہیں جی، آپدی خوراک لے کے آ رہے آ پچھوں۔ اچھا، خوراک لے کے، اچھا اچھا۔ تہانوں خوراک دا وکھاواں جی۔ چلو چلو اج۔ آہ ویکھو ادھر، آہ ویکھ، ایہدے مونہہ چ خوراک آ رہی آ۔ ہاں، اوہنے پھڑیا لے کے آ رہیا، سامان پھڑیا آ اوہنے۔ آہ جا رہیا خالی، اک ترتیب نال جا رہیا۔ جیہڑا اس ترتیب نال زندگی گزار رہیا، اوہ چاچا، آہ تاں نگ نہیں لئی جاندا اک کیڑا۔ آہ اک کیڑا تے نگ نہیں لئی جاندا۔ نہیں، نگ نہیں، تیل آ وچ۔ تیل آ۔ نہیں، گل ویکھ توں کڈی وڈی آ۔ ہاں۔ کہ جیہڑا بندہ صبح اٹھ کے، صبح اٹھ کے فرسٹ ٹائم اپنے رزق روٹی واسطے ایہناں نوں وی محنت کرنی پے رہی اے۔ ہاں، ایہناں نے محنت اک ترتیب نال کر رہے آ۔ کدے کوئی لائن چوں باہر جا رہیا؟ نہیں۔ ہاں، کوئی اگے ودھن دی کوشش کر رہیا ہووے؟ نہ نہ۔ کوئی لت کسے دی کھچدا ہووے؟ نہیں۔ نہیں نہیں، انسان ہی کھچدے آ نا۔ انسان کھچدے آ، بندہ کھچدا اے۔ ایہہ نہیں کھچدے۔ صبح دے ماشاءاللہ اٹھدے، سورجوں پہلاں اٹھے ہوندے ایہہ تے مغرب توں پہلاں پہلاں ایہناں دی ایہدی رہنی آ۔ دوپہرے نوں وقفہ کرنا، دوپہرے کے ویکھی۔ مطلب گل اوہی وی جیویں رب دا حکم آ، سیم اوداں ہی کردے آ ایہہ۔ ایہہ سیانیاں گلاں بھلا لبھنیاں چاچا سانوں کتھوں؟ ہاں، اچھا، اوتھے یار تھوڑا جیہا میں دانے لے کے آیا سی ایہناں واسطے۔ ایہناں نوں دانے اوتھے ایہدے ڈھیر لاؤ کیڑیاں دا۔ اوتھے لا داں نا۔ ہاں۔ جتھے ایہدا راہ نہیں۔ اسیں ایہناں نوں وی ہڈ حرام کرنا سی، ایہناں نوں اوتھے ہی دانے پا دینے۔ اسیں ایہناں نوں وی ہڈ حرام کرنا، ایہناں نوں اوتھے ہی دانے پا دینے، ایہناں نوں محنت نہ کرنی پوے۔ یار توں وی۔ پر ایداں دیاں گلاں سیانیاں لبھنیاں چاچے دیاں سویرے سویرے تہانوں سنن نوں؟ کافی پا دے دانے ایتھے۔ آ، کافی زیادہ اس چیز توں نا سکھن گے۔ پا دے دانے ایتھے، اپنے توں وی سکھن گے۔ ہووے ہڈ حرام۔ ہو جاؤ ہڈ حرام کیڑیو، کتے نہیں جانا۔ ایتھے ہی ملوگی تہانوں لنگر۔ آہ جے ایہدا چوکیدار ڈیرے والے دا۔ ایہہ بیمار ہویا یار۔ بیمار ہویا وا؟ میں سویرے اٹھیا، میں آسے پاسے ویکھیا، میں کیہا کتا نہ پے جاوے۔ کتا ویکھیا تے ایتھے اندر وڑ کے اوہ اوتھے ستا ہویا۔ مکھیاں توں؟ مکھیاں توں ڈردا وے تے کن دے اتے زخم ہو گیا سی، اوہ صحیح کیتا۔ اوکے، مکھیاں ڈسٹرب کردیاں۔ ہاں، ایتھے چلدا ہوندا پکھا۔ Okay okay. ایہنوں ایتھے پہلے بھاؤندے رہے، بنھدے رہے آں۔ ہاں۔ سو ہن چھڈیا، پرسوں ایہہ کھلا۔ اوہ آپ ای ڈر کے نا ہن پکا ٹکانا بنا لیا اوہنے، اندر بہنا مکھیاں۔ صحیح اے، صحیح اے۔ بہا، بہا ایہنوں اندر، مکھیاں نہ بہن۔ لو جی، ڈیرے والے دے جیا جنت ویکھ لئیے۔ آہو، میرے جیا جنت۔ باقی چھڈ تے آ سب سویرے سویرے۔ باقی چھڈ تے آ؟ توں چاہ پین لگ گیا۔ ہاں۔ میں پچھوں نا اٹھدا اٹھدا گیڑا کڈھدا چھڈ گیا۔ او جی اوئے۔ اگلے دن فیضی آ گیا ہن۔ آہا، آہا، جی۔ جی شیرا جی۔ ایہہ آ صحیح باڈی گارڈ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہاں، ایہہ تیز باڈی گارڈ آ۔ تیز باڈی گارڈ۔ لے ڈیرے والے نے گھوڑی نوں وی پانی پیا تا وا۔ آپ وی پی لیا۔ آہو، آپ وی پی لیا وا۔ تے اوہ مجھ میرے توں ای ڈردی رہندی، پتا نئیں کی گل آ۔ ڈردی آ بھراوا۔ ڈیرے دیاں گائیاں بنھیاں تے آ بیٹھا چونکیدار۔ تے لو جی، 11 وجے توں، 10 وجے توں، 10 وجے سی کہ 11 جدوں گھوڑی نوں پانی پیایا؟ 11۔ 10 وجے توں سدھا ای آپاں آ گئے آں 5:30 وجے تے، کیونکہ دھپ بڑی سی، نکلے نئیں کتے، بس پکھے اگے پئے رہے، نہ نہاتے، صرف انجوائے کیتا ایتھے پکھے تھلے بہہ کے۔ چاہ پی لئی، چاہ پی لئی، سوں لیا، بہہ لیا۔ تے ہن ہو گیا پچھلا ٹائم، دھپ ہوئی آ تھوڑی ٹھنڈی تے آپاں وی نکلدے آں۔ کلر کرایا سی میں تے اوہنے لگدا زیادہ ای کر تا تے پتا نئیں کیویں دا لگ رہیا میں۔ چلو خیر، تے ہن آپاں چاہواں ایہنے پیا پیا کے نا میرا ساڑیا کالجا سویر دا۔ خیر، ودھیا وی سی چاہ، ددھ پتی ہوندی آ۔ تے میں ایہنوں کہیا، بھائی میں پینی آ شردائی۔ تے ایہدے کول فیر کونڈی ہے سی، ٹٹ گئی۔ کہندا میرے کول کونڈی نئیں ہے۔ تے ہن جیہڑا نا بدام اپنے کول ہیگے آ، سونف ہیگے آ، آپاں لے کے آئے آں بیگ چ۔ تے کونڈا نئیں سی میں لیایا، میں کہیا چل کونڈا ہونا ایہدے کول۔ ہاں، نئیں، سارا کچھ ای لے آویں کہ ڈنڈا وی لے آویں۔ سارا کچھ میں سچی، سارا کچھ ہیگا سی سچی بیگ چ، بیگ والا۔ سن میری۔ میں صرف لیایا نئیں۔ اس طرح کر، ٹھیک آ، ایہہ سی نا کونڈا، اوہ گیا ٹٹ، میں کہیا چل لینے آں۔ تے اج ہیگا جمعہ، ٹھیک آ، کچھ دکاناں بند سی، میں پچھیا دسیا۔ میں کہیا فیر وی اک واری نگاہ مارے نوں شاید لبھ جاوے۔ سویرے تے ہر حال چ لبھ جانی، لبھ ہن وی جانی آ، بس کسے دے بوہے۔ تے ہن چلے آں، موٹرسائیکل میں ایہدی کڈھ لئی آ تے ایہنوں نال لے کے جانے آں۔ کونڈا ویکھ کے آؤنے آں تے ایہنوں عادت پا کے جانے آں بداماں دی۔ کٹنا، بوہے کٹنا پینا کسے دا، نئیں تے لبھ تے جانا ای سی۔ چل کوئی گل نئیں، بہہ توں پچھے۔ چل۔ لو جی، موٹرسائیکل پا دتی آ اڈے ول نوں۔ گیئر وی لا لا، تیرا بہہ جے بیڑا۔ لا تا، لا تا گیئر۔ ایداں لائی دا۔ اڈے ول نوں موٹرسائیکل پا لئی آ۔ ایتھے کتا ہوندا سی میرا بیلی، بڑا پیندا ہوندا سی مینوں۔ تیرا بیلی سی نا، اوہنوں پتا نئیں لگا توں آیا، سدا ہوندا سی اوہنوں، فیر توں پھیریا سوٹا تے فیر ہن نئیں اوہ۔ اوئے، اوہ جوڑی آ تے اوہ بہت لنگھن نئیں دیندی، بڑا اوکھا کیتا کم اوہناں نے، تاں کر کے۔ تاں کر کے کی کیتا فیر توں؟ پھر کچھ نہیں، پھر ہم نے ایک دن اس کی ڈنڈا پریڈ کی۔ پھر اس کے بعد اس کے جن بہت سیانے ہیں۔ ہاں۔ اوہ ڈنڈا ویکھ کے نیڑے نہیں آکدا۔ اچھا۔ ہاں۔ لو جی، چلدے آں ہن ایہناں دے 50 والے پل تے۔ تل؟ تل، ہاں، جیہڑے آ ناناں تے لگدے، کلچیاں تے لگدے آ۔ تے ناناں کلچیاں دا کیوں ناں لے رہے آ؟ اوئے، میں اوداں کہیا، میں کہیا بئی تینوں پتا ہوئے گا بئی اوہی تل ہوندے ایہہ۔ پتا، پتا بھائی۔ ہاں۔ چلو جی، چلدے آں 50 والے پل تے، اوتھے دیکھدے آں کوئی کونڈی ڈنڈا۔ آ جاؤ۔ لو جی، آپاں کونڈا لبھدے لبھاندے آ گئے سی اپنے ویر کول۔ ہور سنا دوستا، ٹھیک اے؟ ٹھیک ٹھاک۔ کونڈا لبھ گیا وا؟ ہاں جی، لبھ پیا۔ ہاں، بھرا دا جیہڑا بھائی آ، اوہ کوڈی کوڈی کھیڈدا، اوہنے کونڈا رکھیا تے لبھ لیا آپاں۔ تے ایس ٹائم آپاں آئے آں ایتھے ویر دے پنڈ، ایہناں دے یار دوست دی حویلی آ تے اوہنے گھوڑے گھوڑے بڑے سوہنے رکھے آ۔ ویکھو پراں، دو گھوڑے بنھے چٹے تے 12-13 گھوڑیاں ماشاءاللہ۔ ویکھو، کیا بات اے، ماحول پورا گھوڑے گھوڑی ایتھے۔ آہا، آہ بھائی آہندا بئی 2.5 کو مہینیاں دا وا ہلے گھوڑا نا۔ تے ایہہ آپاں چیچہ وطنی چ ای آں۔ ایہہ شوق کیتا اپنے بھرا نے نا ایتھے، بہت ودھیا شوق کردا وا۔ آہ ویکھو بلد کنے سوہنے رکھے بچے۔ تے کاٹھی وی لینی آ ڈیرے والے نالے بھرا کولوں، نالے اسیں جیہڑا کونڈا لے کے جانا وا۔ کیا بات۔ ایہہ دوڑ والے آ؟ ایہہ دوڑ والے تیار کرنے آ۔ ٹھیک اے۔ ایہہ بھا جی، ایہہ آہ دوڑ والے نا جیہڑے میں بنائے؟ ہاں جی، آہ پچھے پا کے۔ ایہہ دوڑ والے نئیں گے، ایہہ واہن والے آ۔ نئیں۔ اوہ تینوں ایتھے کسے بابے کول پنڈ پھردا وکھا دینے، بڑے ایہناں دے پنڈ آ۔ ایہہ میں دسدا سی ایہنوں راہ چ آؤندا۔ میں کہیا 49 اوہ واحد پنڈ آ جتھے اج وی پرانے بابیاں والا شوق پایا جاندا اے۔ پایا جاندا اے۔ تے بابے ایسے ایسے شوقین آ۔ ایہہ 49 پنڈ آ؟ 49 12 سبحان پورا۔ 12 سبحان پور، چیچہ وطنی۔ چیچہ وطنی۔ ایتھے بابا پرانے بابیاں دے کولے ایسا ایسا شوق آ۔ اور فیصل آباد توں ونر ہوندے رہے۔ کیا بات۔ مطلب ستھرے داند جیہڑے نا۔ میرے اپنے والد صاحب ونر ہوندے رہے اوتھوں۔ ٹھیک۔ فیصل آباد۔ ٹھیک اے، ٹھیک اے۔ بلداں دی ریس؟ بلداں دی ریس۔ ٹھیک اے، ٹھیک۔ ایتھے ساڈے بھائی دے آ۔ کیا بات۔ ماڑے نئیں بھجائے، چنگے بھجائے۔ اوہناں دی نسبت نال بولد ریڑھا، یعنی کہ ساڈے کول کھڑا ایس ٹائم۔ بڑی کیا بات اے۔ آہ دکھا ایدھر بائی ہوراں کول۔ آہ تانگا بنایا بڑا سوہنا۔ آہ بلداں دے پچھے بھائی نا ایہی بنیا اے میرے، آہ ویکھ نا۔ اچھا، ایہہ واہی والے نئیں، ایہی دوڑ والے۔ ہاں، آہ ویکھ نا۔ آہی سی۔ اوہی میں کہہ رہیا۔ لو جی، شہری جیہڑے بچے پچھدے ہوندے نا، آہ کی بنایا؟ اج سارا کجھ سامنے ای آ۔ اوہ دو بلد بنھے آ۔ تے آہ ریڑھا وا تے آہ اپنا ٹیٹو آ جیہڑا بنوایا ایتھے۔ ایہہ میرے دادا جی نوں شوق سی بھا جی دوڑ دا نا۔ بلداں دا؟ ہاں۔ اسیں لئیے، ساڈا پچھے نا لئیے پنڈ سی ایتھے نا، جدوں اسیں 47 ویلے اودھروں آئے سی تے لئیے سی رہندے 10 چک۔ تے فیر دادا جی دا بڑا شوق کیتا ہویا ایہدا نا بلداں دا۔ تے آہ بھائی نے تانگا رکھیا اپنا۔ اچھا، اک ٹائم دی گل آ نا، شوق نوں سوہنا کسے لیا کے کھڑایا۔ ہاں؟ ٹائم دی گل آ کہ کسے ٹائم صرف لوکی 2 آنے دے کے، 8 آنے دے کے بہندے ہوندے سی سواری واسطے، جان آؤن واسطے۔ ہاں۔ ٹھیک آ، اک چیز ایہہ ویسے وی نا دور دا اک حساب آ کہ اک چیز نوں جیہنوں تسیں کم واسطے ورتدے آ، اک دور بعد یا اک صدی بعد اوہی چیز ٹرینڈ بن جاندی اے، شوق بن جاندا اے۔ ہاں، ایہہ ہن شوق چ آ، ایہہ ہن شوق اینا مہنگا ہو گیا کہ کسے نوں کہو نا کہ روپیہ 100 لے کے بابا تانگے تے بہا لا، اوہ کہندا، پاگل آ، 20 لکھ دا میرا گھوڑا، 5 لکھ دا میرا تانگا۔ ہاں، 25 لکھ دا میں تیرے 100 روپیہ لواں۔ کیا بات اے۔ میں آپ، اسیں سید والے جاندے ہوندے سی نا، راوی کشتی نال راوی کراس کر کے اگوں تانگے۔ ہاں جی۔ فیر رکشے نے مل لیا۔ ہاں۔ فیر رکشہ آ گیا۔ جدوں پک اپ آ گئی، فیر رکشے آ گئے۔ ہاں، ہن تے اوبر چلدی آ۔ ہن تے اوبر چلدی۔ ہن تے انٹرنیٹ تے ماحول چال آ گیا سارا نا، اوبر کراؤ تے اوبر آ گئی آ۔ جے تانگا اوبر تے چلدا ہووے، حساب لاؤ ہاں کی بنے۔ باقی آہ بھا دا ڈیرا وا، بہت سوہنی ڈیرے داری بھرا نے بنائی آ، سوہنا ماحول چال بنایا سارا۔ لو جی، شردائی کرتی آپاں شروع تے آ گیا اپنے کول سامان۔ کی حال اے؟ عین ودھیا۔ تینوں شردائی کھچ کے لیائی اے۔ شردائی اوہ دانے دانے تے لکھیا ہوندا کھان دا ناں۔ ایہہ دوسرے پنڈوں کونڈا لبھ کے لیائے آں اسیں۔ دوسرے پنڈوں۔ یار، اک تاں توں ہار نال گل کریا کر، میری گل سن لے۔ نئیں، صحیح گل اے، تیرے کول ہوندی کوئی شے نئیں گی۔ ہاں۔ ہاں، تیرا شریکا شروع ہو جا۔ نئیں، میں دسیا کہ ہوندی کوئی شے نئیں۔ ٹھیک۔ مانگے نا، ایہہ اسیں کی دورے وچ بنا لئیے بندہ پچھے نوں۔ کبوتراں والا پیا سی، میں لگا سی دین، مینوں پتا نئیں سی وی توں آؤنا اے۔ جے پتا ہوندا تے میں اوہ چک لیاؤنا سی۔ مینوں کہندا پتا نئیں توں آؤنا۔ یقین من، میں تے بڑا کل دی دعوت دتی۔ میں پلان بن کے بیٹھا، میں تیرے ڈیریوں گیڑا کڈھ کے تینوں سلام کر کے وی مگر نہ کتے آئیں وی میں آؤنا سی۔ ساڈے کول ٹائم تھوڑا سی، اسیں کہیا چلو جا کے گھٹنی آ تے رگڑنی رگڑنی آ تے گھوٹا لاؤنا تے پہنچیے۔ پہلے تہانوں گھٹ گھٹ پیانی سی، فیر میں پینی آ۔ ہن میرے سامنے بندی، ہن پہلے ای میں پی لینی۔ ٹھیک اے جناب۔ ہیلو، ایدھر میرے ویکھیں، نکی الاچی سمجھ کے مکھی نہ رگڑ دئیں وچ۔ اوہ چ کیہڑا ہڈی ہوندی۔ ہیلو، آپاں تے نئیں پینی تے ساری ایہدی جوگی ہو جانی اے۔ ہاں۔ او کوئی نئیں، ایں کڈھ کے جانگلیاں کو، جانگلیاں دی اوہ چاہ پین نا تے وچ مکھی ڈگ جاوے۔ ہاں۔ اوہ جانگلی ایں ماردے چاہ دا کپ چک کے۔ اوہ کہندے مکھی ڈبو کے کڈھی دی ہوندی اے نا۔ گندی اے، یہ اے، وہ۔ جے ددھ والی بالٹی بھری ہووے چوئی وچ، مکھی ڈگ کے ایں کڈھ۔ اوہدے وچ تے بدام پھردے ہوندے آ۔ اوہدے وچوں مڑ کے ددھ والی بالٹی کڈھ سٹن، مکھی کڈھن، فیر نئیں ددھ ڈولدے۔ ہاں۔ کچھ نئیں ہوندا، مڑے تے اک پرس شفاف ہوندا ای، اک خراب ہوندا ای۔ کوئی نئیں، جے وچ رگڑی جاؤگی تے جیہڑا شفاف آ اوہ وی وچ ای ہونا وا نال۔ ہاں۔ لو جی، سمانا آ گیا وا، نالے شغل میلہ لاؤنے سمانے نال، تے نالے آپاں جیہڑا شردائی رگڑ کے اج پیاؤنی ایہناں نوں۔ اوہ کی گانا کی سی؟ وسیم نوں وی پیاؤنی اے جی۔ ٹھیک اے وسیم؟ پہلے میں پیوں گا بھائی۔ ٹھیک اے بھائی۔ آہ شریک دا فیر کی کرنا؟ کیہڑے دا؟ آہ ایہدا جیہڑا۔ ایہنوں بعد چ چیک کراواں گے۔ کیہڑا بعد چ؟ ایہنوں ساقی بنا۔ ہاں۔ شردائی چ وی ساقی بھالدے آ، ویکھ لو ساڈے بندے۔ ایہہ چ کوئی شاکی شوکی نئیں، ایہہ عین جینوئن پینی اسی پہلواناں والے، اسی نشئی آں کوئی۔ لو جی، شردائی ہو گئی اپنی ریڈی۔ بس کھنڈ کھوردے پئے آں آپاں۔ ایہہ ایداں گلاس پٹھا کر کے نا سٹیل دا، کھنڈ پا کے تے ایداں ایداں کریے، کھنڈ اوسے ٹائم کھر جاندی اے، جلدی کھر جاندی اے۔ ایہہ کٹنی نئیں آپاں ایں کر کے تے۔ ہاں۔ نئیں، کٹنی نئیں اے، بس ہو گئی، لے، ختم ہو گئی۔ جنت پھردے، رونق لگی، گھوڑی نچدی پئی آ واڑے چ۔ رونق لگی آ ہن۔ ایمبر۔ نہیں ایمبرے۔ شردائی پیاؤنے ایہناں نوں، فیر ایہناں توں ریویو وی لینا آپاں شردائی دا، کیونکہ اج ایہناں نوں میں اپنے ہتھ دی پہلی دفعہ پیاؤن لگا شردائی۔ پازیٹو ریویو ساڈا پہلے ای۔ پہلا ای۔ نہیں، فیر رہن دینے آں۔ پہلی واری لبھنی آ۔ نہیں، بولنا سچ آ، جیویں دی لگی اوویں دساں، کیونکہ مینوں وی پورا پہلی واری اوہنوں ٹیسٹ یار، جے اسیں تینوں اج ای صحیح دس دتا ہووے، توں کل سانوں پیائیں گا نہیں۔ یا ساڈے نال پہلے وعدہ کر۔ نہیں، پورا دسنا، کیونکہ مینوں پورا کانفیڈنس آ شردائی ودھیا بنائی میں۔ لو جی، فائنلی شردائی ہو گئی اے تیار۔ پیاؤنے آں ساریاں نوں۔ لو جی، شردائی ہو گئی اے ریڈی۔ سیما، تھوڑا وچ ماریں ذرا، دکھائیں ذرا۔ وچ سٹ دے، وچ سٹ دے۔ وچ نہیں سٹنا، ماحول بن گیا پورا گھینٹ۔ گھینٹ ہو گیا، ویکھ۔ گھٹ گھٹ بھر لین گے، سٹدا۔ ڈیرے والے نوں نا ذرا ہن ریویو لے لئیے پہلاں۔ ہاں، میں تے پینا رہنا نا۔ ایہنے تے وچارے نے کہہ ای دینا وا بئی ہاں صحیح اے، کیونکہ میری تے نال گل ہو گئی، اوہنے کہیا کل وی مٹھا مٹھا چیک کر کے دس یار، چپ کر جاؤ، لاگے لیا ذرا۔ ہاں بھائی۔ اچھی اے، مٹھا تھوڑا جیہا گھٹ آ۔ اینا ای صحیح اے۔ اچھا۔ اسیں مٹھا گھٹ پی دے گا بھئی سمی۔ زیادہ مٹھا وی نہیں نا پینا۔ نہیں، مٹھا تھوڑا گھٹ آ۔ سونف دا ذائقہ سوہنا آ رہیا وچ۔ ٹھیک آ، تے بدام دا، الائچی دا، آہو۔ شکر آ وڈی الائچی نہیں وچ رگڑی گئی۔ وڈی الائچی کیہڑی؟ نہیں، اوہ کالی الائچی ہونی سی۔ پی، پی، آ دے پھڑ گلاس تینوں دیاں۔ ایہہ مٹھا چیک ای فیر لیا، آپاں پینی آ۔ لے وی شیرا، ہن توں پی کے دسنا۔ تھوڑی دیر میں۔ کیوں؟ اچھا نہیں لگدا۔ میرا کیہڑا ہاضمہ خراب؟ سمانے دتی۔ لے، بھاویں ایہنوں میں کہندا فری دی شے پانی وی پیا دیو، ایہنے کہنا بہت مٹھا بہت آ۔ بھاویں کوڑا ای ہووے۔ کرلی کر کے کیوں پین ڈیا؟ ہائے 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 ہائے، میں دسنا سی نا لازمی چھیتی چھیتی کر کے۔ ٹھیک لائی دی اے۔ آہ۔ کیا؟ کیا بات۔ کیا یار؟ پکی گل آ؟ میں کہندا سواد آ گیا۔ ایہنوں ڈیک لا کے پی، فیر تیرے اندر ٹھنڈ جدوں پئے گی نا، فیر تینوں سواد آئے گا۔ میں مٹھا چیک کر لاں۔ کر لو، کر لو تسیں۔ تیرا ویسے مٹھا چیک کر لو۔ ہائے، تیریاں ڈیکاں، ڈیکاں، ڈیکاں۔ ساڈے بھاویں ڈیک لگ جائے اندر۔ اوئے، ڈیرے والا مٹھا بالکل صحیح اے۔ اوئے، ڈیرے والا مٹھا بالکل۔ یار، میں بہت مٹھا تے ای پینا واں۔ اینا ای ہونا چاہیدا۔ اینا ای پینا مٹھا۔ اوہ بندہ دسے گا، ویکھیں۔ کیہڑا؟ جیہڑا پیندا نہیں رہندا۔ صحیح پینے آ۔ لے چوری ذرا کھچ۔ شردائیاں ای پیتیاں لویا بندیا۔ ہاں وی سمان، کیویں فیر؟ ٹھنڈ پے گئی۔ ٹھنڈ پے گئی کہ نہیں؟ سواد آیا کہ نہیں؟ اچھا، ہاں۔ ہاں ڈیرے والیا۔ ہاں۔ سواد آیا کہ نہیں، دس؟ نہیں یار بابے، ہیوی سی۔ ٹھنڈ پے گئی کہ نہیں؟ بناواں گے نا ٹیوب ویل تے بہہ کے۔ ہائے ہائے۔ چلدا ہووے، بناواں گے، فیر آؤ گا سواد۔ تے اودوں بہتا بھکھے ڈھڈ ہوواں گے، بعد روٹی دا لالچ نہیں ہونا بعد چ۔ فیر کڈھاں گے تے رڑکا۔ ہاں وی وسیم، توں وی دس یار، ریویو دے یار۔ کیہڑی شے دا؟ شردائی دا؟ ہاں۔ بہت مزہ۔ ٹھنڈ پئی کہ نہیں اندر تک؟ ٹھنڈ پئی کھڑی اے۔ ہاں۔ اگے تے گرمی نے ماریا سی۔ ہور یار سڑیا پیا وچارا۔ سڑیا ای پیا۔ شردائی شردائی اے، جان چ جان آ گئی۔ ایہہ شردائی دا شردائی۔ بندہ پٹھیاں دے ٹک چ بیٹھا ہووے نا تے ایہو جیہی چیز لبھدا۔ ہائے، ایہنوں کی پتا، ایہہ کیہڑا ہن محنت کردا ہے نا بئی۔ محنت کردا۔ ایہہ رہندا ساری دیہاڑی ویہلا۔ سویرے ڈیرے والا کولر بنا کے تیرے مگر ٹک چ ہویا کرے گلاس لے کے۔ ہور کی؟ رکھیا ہووے، وڈھے جانے۔ چار اٹاں رکھ کے تے رکھیا۔ آپاں نا اک کم کردے آں۔ ہاں۔ رب دیوے بہتا سارا، واہوا سارا۔ کوئی مجھاں مجھاں پائیے آپاں 12، 14۔ فیر تینوں رکھیے منشی۔ ایہہ شروع کر دیوے شردائی پاؤنا تے ساڈے سارے ڈیرے والیاں دے ملازم ایسے کم تے لائے، مڑ کے اسیں کتھوں پاؤندے پھراں گے بھراوا؟ تیری محنت جاندی کر۔ اسیں مڑ کے تے ساڈے والے بھجے ہون گے بھائی، اوہناں دے ڈیرے جانا، شردائی لبھدی اے۔ شردائی لبھدی اے۔ تیرا نہیں ارادہ وی اسیں وی سکھ چ رہ لئیے۔ نہیں، نہیں، صحیح آ۔ ٹھیک۔ تے لو جی، روٹی روٹی کھا لئی آ۔ ایہہ سی اج دا اپنا ولاگ۔ رات ہو گئی آ تے ایہہ سی اج دا اپنا ولاگ۔ امید کردے آں تسیں انجوائے کیتا ہووے گا تے جڑے رہو اپنے سمی جٹ دے نال۔ اک دو دن ہلے آپاں ایتھے رکنا وا، انجوائے کرنا وا۔ کل آپاں چاچے کول وی جانا وا، کل the plan کیتا وا چاچے شاعر کول جان دا، اپنے چاچے مکھن جٹ کول جان دا۔ تے تہانوں اوہدی شاعری وی سناؤنی آ تے اوہدے پنڈ وی آپاں گھمنا وا تے فیر گانہہ دے چالے وی پاواں گے۔ اگلے ولاگاں نال جڑے رہو۔ لو you ساریاں نوں تے بائے، اللہ حافظ۔